میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد حضور دی امی جان سیدہ طیبہ آمینہ کائنات حضرت آمینہ فرماؤندیاں نے نور مصطفیٰ میرے پترے پاک دے اندر تے مینوں اپنے کولو بینی بینی خوشبوئاں دے کھلے پہ اوندے نے فرماندیاں نے پہلے مہینے تو مینوں خوشبو آنی شروع ہوئی فرماندیاں نے محلے دیاں عورتاں علاقے دیاں عورتاں میرے کول آ کے بیٹھ جاندیاں نے سارا دن جان دا نا نہیں لیندیاں میں انہاں نوں آنیاں نی سہیلیو تانوں گھراں وچ کم کاج کوئی نہیں آندیاں نے نکراں وچ کم تے بڑے نے پر آمینہ جڑی تیرے کولوں خوشبو آؤندی ہے اے سونگ دیاں ساڈا اٹھن نوں جی ہی نہیں کردا محلے دیاں سہیلیاں کولوں گل نکل گئی بندیاں وچ گھر جا کے کیتی کہ آمنہ کولوں بڑی خوشبو ہوندی ہے تے پنجواں چھواں ماہ لگ گیا سی اے گل جدوں گلی محلے چ پھیلی نا پورے مکے چ تے مکے دے لوکاں نے کیتیاں گلاں حضور دے والد دا تے وصال ہو گیا سی حضرت چوتھا ماہ لگا سی تے حضور دے والد دا وصال ہو گیا حضرت عبداللہ دا تو ان پنجویں چھویں ماہ خوشبو دے تذکرے جدوں مکے چ ہوئے نا تے مکے دے لوکاں تے گلاں گئیاں تے انہاں حضرت عبد المطلب نال ڈسکس کیتی انہاں کہا بابا جی ایک گل دا پتہ چلیا ہے کہ تہاڈی بہو بیٹی بیوہ ہے لیکن خوشبو لاندی ہے عطر لاندی ہے تے مکے دا رواج ہے جڑیاں بیبیاں بیوہ ہو جان عطر نہیں لاندیاں خوشبو نہیں لاندیاں ہیں کہ مکے دا رواج ہے حضرت عبد المطلب گھر آئے اپنی اہلیہ نو آکھیا یعنی حضور دی دادی جان ہے کہ جا کے آمنہ بیٹی بہو نو سمجھا خوشبو نہ لائے عطر نہ لائے تیرے شوہر دا انتقال ہو گیا تو بیوہ ہے تے مکے دا رواج ہے جنہ دے شوہر دنیا تو چلے جان او بیبیاں خوشبوواں نہیں لاندیاں حضور پاک دی دادی جان حضرت سیدہ طیبہ آمینہ کائنات حضرت آمینہ دے کول آئیاں کمرے وچ نی آمینہ تیرے نال ایک گل کرنی ہے اماں جان حکم کرو تو ساڈی بیٹی ہے بہو میں اللہ تینوں پاک لائے ہوئے نے لیکن تیرے شوہر دا انتقال ہو گیا ہے تیرے کولو خوشبو آؤندی ہے تیریاں سہیلیاں آؤندیاں نے سونگ کے جاندیاں نے جا کے گلی محلے جو نہ تذکرہ کیتا ہے پورے مکے وچ شور پہ گیا ہے اے خوشبو نہ لایا کر ادھر نہ لایا کر اگو حضرت آمینہ آندیاں نے اماں جی جتن دا میرے پیٹ اندر نور آیا ہے مینوں خوشبو لان دی لوڑ ہی نہیں پئی اللہ مرحبا حضور دی امی جانا دیا نہیں اماں جی اپنی ساسو ماں اماں جی میرے کمرے چ نگاہ مارو کوئی شیشی عطر دی کسے برتن وچ کوئی خوشبو ہن ٹھیک ہو گیا اللہ اکبر کبیرہ حضور دی امی جانا دیا نہیں اماں جی میں اپنے کپڑے دھونی ہاں دھو کے میں نچوڑ کے سکانی ہاں جدو سک جان میں لا کے لیانی ہاں کپڑے تھوپ جاندے نے سک جاندے نے پر کپڑیاں جو خوشبو نہیں جاندی میں تو لاندی ہوئی نہیں
حضرات گرامی توجہ جانا، حضور دی امی جانا دیا نے ویلا گزردا گیا، ایک رات نو ستی مینوں آواز پئی آوے، اللہ اللہ اللہ، آپ فرماندیاں نے میں اٹھ کے بہ گئی، میں ویکھن لگ پئی میرے کمرے وچ کون ہے جڑا اللہ اللہ پیا کردا ہے، مینوں کوئی نظر نہیں آیا، میں شین وچ ٹر گئی، مینوں کوئی نظر نہیں آیا، آسماناں ول منہ کر لیا، اے مولا میرے کمرے چ بھی کوئی نہیں، شین وچ بھی کوئی نہیں، مگر تیرا نام کون پیا جپدا ہے، اللہ اللہ کون پیا کردا ہے، اللہ اللہ دیا ضربہ اے کون پیا لاندا ہے، آواز آئی نی آمینہ اے کوئی اور نہیں، تیرے بطن اندر میرا یار ہے جڑا اللہ اللہ پیا کردا ہے۔ یا رسول اللہ، حضور دی امی جان سیدہ طیبہ آمینہ کائنات حضرت آمینہ فرماؤندیاں نے توجہ ہے کو سبحان اللہ، حضور دی امی جان فرماؤندیاں نے پھر مینوں آخری ماہ تک آخری راہ تک اللہ اللہ دیاں آوازاں ہوندیاں رہیاں نے، ویلا گزردا جاندا ہے، ایک دن سہیلیاں آئیاں نی آمینہ چل کھوہ دا پانی لے آئیے، میں سہیلیاں دے نال جانی ہاں، او میری اگے اگے ٹردیاں جاندیاں نے، یکدم پیچھے آ جاندیاں نے، میں آنی ہاں نی سہیلیو تانوں کی ہویا ہے، یکدم پیچھے آ گئی آندیاں نے نی آمینہ جدوں تیرے اگے ٹردیاں وا سن سورج دی تپش پیندی ہے، جدوں تیرے پیچھے آندیاں وا سن سکون دی دولت مل جاندی ہے۔ حضور دی امی جان فرماؤندیاں نے میں کھوہ تے پہنچ رہی ہاں، میں وینی کیاں میریاں سہیلیاں کھوہ وچ ڈول سٹدیاں نے، پانی بھردیاں نے، پار کڈدیاں نے، لے کے ٹر جاندیاں نے، پر جدوں میری واری آندی ہے میں کھوہ دے قریب ہوندیاں پانی اچھل کے میرے قریب ہو جاتا، حضور دی امی جان فرماؤندیاں نہیں جدوں میں پانی لے کے واپس نکلنیاں میریاں سہیلیاں اپنے گڑے تے برتن چکے ہوئے نہیں تے چل دیاں جا رہی نے، تھلے پتھریلی زمین، پتھراں دیاں نوکاں تے ٹوکاں انہاں نوں چب دیاں نے، تے کوئی سجے ڈول دی ہے کوئی کھبے ڈول دی ہے، میں بھی اونا پتھراں تے ٹردی جانی ہاں، جیڑا پتھر میرے پیر دے تھلے ہوندا ہے اوہی پتھر نرم ہو